شرماں ساریاں نیں۔ تیری آس تے چکیا قدم پہلا، تیرے نام نوں شرماں ساریاں نیں۔ تیری مشکل کشائی تے ناز کر کے بناں پراں اڈاریاں ماریاں نیں۔ تے بناں ددھ کھیر نہیں پکدی یارا، میں تے کیتیاں کوششاں ساریاں نیں۔ تے جس بندے نے ماں پیو دا دل دکھایا نہیں، جتیاں بازیاں وی ہاریاں نیں۔ آندے آں ساری کوثر۔ اللہ خیر کرے۔ لو جی، 4 سال ہو چلے مینوں ایتھے نوکری کردیاں استاد ہوناں کول۔ استاد ہوناں نے چھوٹی عمر دی کڑی نال ویاہ کر لیا ہے۔ 20 سال کڑی دی عمر ہے، استاد میرے دی 55 سال عمر ہے۔ میں کہیا وی، استاد جی، چھوٹی عمر دی کڑی نال ویاہ نہ کرو، بڑی پریشانی ہوندی ہے۔ استاد ہونی۔ اچھا جی، ایہہ روزانہ ڈرامے تے آئے نا، پتہ نہیں منجی چوری ہوئی۔ بئی تینوں کوئی ویاہ تے نہیں سددا، تہاڈی کوئی فوتگی نہیں ہوندی۔ اچھا بئی، فیصل آباد میں قسمے ہر بندہ ہی ایتھے چغل کردا۔ ایتھے کوئی جٹ، کوئی بٹ، کوئی رانا، کوئی شیخ، تپیت ماسیاں والی۔ روٹی او رہنا، جگتوں نہیں رہنا۔ بئی ساڈا کم سانوں کرن دے یار، اللہ خیر کرے۔ کوئی نہیں، فیصل آباد والے ویسے ہی شہزادے ببر شیر قسمے وی۔ آہ دوسرے شہر ڈرامہ کرن جائیدا، مزہ نہیں آندا، یقین منو۔ جڈی اچھی گل ایتھے ہوندی ہے نا فیصل آباد چ، کیا بات ہے۔ آہ ساڈے محلے اک مائی سکینہ، میں اوہدے گھر سالن لین چلا گیا۔ میں کہیا، اماں سالن ہے؟ کہندی، کل لے لے گا؟ میں کہیا، ہاں۔ کہندی، فیر کل ہی آئیں پتر۔ ہور تے ہور ایتھے بابے بڑیاں جگتاں کردے، قسمے وی۔ آہ اک بابا سائیکل تے آ رہیا، دھوتی پھسی، پڑم کر کے ڈگ گیا۔ میں کہیا، بابا جی اٹھ جاؤ، کسے نے نہیں ویکھیا دھوتی چک۔ کہندا، اے کاکا توں ویکھ لے فیر۔ آہو، تیرے ورگا سی۔ او ساڈا کم سانوں کرن دے، سویرے فیر چودھاری ڈھکیلے چتری والے۔ نہیں، نہیں۔ قسمے وی فیصل آباد شہر، توبہ۔ آہ میرے نال بڑا بھیڑا واقعہ ہویا۔ میں بس چ سفر کرنا تے میرے پچھے اک بابا کھڑا ہو گیا۔ منٹ کو بعد انج انج کریے۔ میں کہیا، بابا جی، تسی ٹھیک نہیں کرنے؟ کہندا، پت، بس ایتھے انج دا ہی ہونا۔ میں کہیا، چلو مرضی بابا جی، ٹھیک ہے۔ آہو۔ ایہہ تے پتہ نہیں اینی دا سائیکل لے کے ساری دیہاڑی منڈی کوارٹر کوثر دے پچھے پھردا۔ اللہ خیر کرے۔ اک ایہہ چونک دی سمجھ نہیں لگدی مینوں۔ ایہہ چوہدری جھگا امیدوار برائے چیئرمین GC 11 بائی ہے۔ ایہہ پوری مارکیٹ ایہنے کرائے تے دتی ہے۔ ایہہ نجومی امالی بوکا، ایہہ جھوٹا بندہ دو نمبر قسمے وی۔ ایہنے کدی کوئی کم نہیں کیتا۔ اک ایہہ آفس ہے، ایہہ بند ہی رہندا ہے، پتہ نہیں کدوں کھلدا کدوں نہیں۔ امیر ترین بندہ، بلڈنگ تیار کروا لئی، کھولدا ہی نہیں ہے۔ استاد ہونی دکان چ سودا نہیں پواندے، بڈھی نوں ٹائم دئی جاندے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پچھانیا؟ نہیں جی۔ عامل بوکا۔ ہاں۔ تویں تے ٹھوکا۔ اوئے۔ طوطا، طوطے والا۔ او گانڈی والا طوطا۔ آہو۔ فڑاواں ہتھ چ۔ اوئے۔ طوطا میرا طوطا۔ ہاں۔ حال کڈھدا۔ تے میں قسمت دے حال دسدا۔ آہو۔ ہاں، او دکان میری۔ ہاں جی، تہاڈی ہے جی۔ ہاں۔ ہور سنا؟ شکر ہے اللہ دا، توں سنا؟ شکر اللہ پاک دا یار، اج میرے نال بڑا بھیڑا واقعہ ہویا۔ اچھا۔ اوئے آہو یار، زیادتی ہوئی میرے نال قسمے۔ فیر؟ میں یار سمندریوں آ رہیا۔ اچھا۔ سمندریوں بس چ بیٹھا ہویا سی۔ اچھا۔ میرے نال اک بابا بیٹھا، اوہدے ہتھ چ شاپر۔ فیر؟ میں اوہنوں پچھیا، میں کہیا، بابا جی، شاپر چ کی ہے؟ کہندا، توں پچھ کے بھین دا رشتہ لینا؟ اوئے، تینوں اوہنے آہ گل کہی؟ میں بڑا شرمندہ، بس دے وچ بندے کہندے، یار، ایکٹر بندہ دیکھ وی کنی بے عزتی کرن ڈئے۔ فیر تھوڑا اگے آیا ڈالوال دے کول، میں فیر بابے نوں پچھیا، میں کہیا، بابا جی، شاپر چ کی؟ فیر؟ کہندا، توں پچھ کے بھین دا رشتہ لینا؟ فیر اوہی گل۔ اوہو، میں ذلیل ہو گیا، مینوں فیر غصہ چڑھیا۔ فیر؟ انج کر کے نوہنڈی پل تے بس رکی، میں شاپر کھوہیا، سدھا ہی تیرے ول۔ او جی، توں قصہ ہی مکا دتا۔ آہو۔ شاپر کھوہ کے گھر لے گیا۔ آہو۔ گھر جا کے جدوں توں کھولیا، کی سی وچ؟ توں پچھ کے بھین دا رشتہ لینا؟ آ دور، ہاں۔ دکان تے بہہ۔ اوئے، اوئے، کی ہویا؟ او کی ہویا؟ توں پچھ کے بھین دا رشتہ دینا؟ بدتمیز انسان، ہور سنا؟ بس شکر اللہ پاک دا۔ ابے دی سنا۔ ابا ٹھیک اوئے۔ ٹھیک ہے۔ اوہی آ۔ ہاں۔ او لوکاں دے تن تن ابے ہوندے نا۔ اپنا ابا، دادا ابا، نانا ابا۔ آہو، تن ابے۔ تے تیرے کنے؟ تن ہی آ۔ میں ایہہ پتہ کرنا سی۔ اچھا۔ تن تن ابیاں والا۔ کردا کی بدتمیز؟ اوئے، توں پیسے لینے کسے کول؟ اوئے آہو یار، بٹ صاحب نہیں؟ آہو۔ اوئے یار، تینوں پتہ میں 15,000 دینا، مینوں دیندے نہیں۔ نہیں دیندے؟ نہیں یار۔ پیسے لین دا بڑا سوکھا طریقہ ای۔ او کیویں؟ واہ، جدوں پیسے لینے نا اگلے کول، آرام نال اوہدے گھر آئی دا پہلے۔ اچھا۔ فرض کر میں تیرے کول پیسے لینے۔ اچھا۔ توں ایتھے بہہ۔ اچھا، میں؟ ہاں۔ میں تیرے پیسے دینے؟ آہو۔ لے، ایہہ کیہڑی گل ہوئی؟ میں تیرے کول 15,000 لینا تے توں بٹ صاحب آں۔ ایہہ طریقہ صحیح دسنا مینوں۔ میں کہیا انج دا طریقہ چھڈ گلاں دے۔ آ جا۔ بٹ صاحب ہی ہے نا؟ ہاں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ او بھائی، تہاڈے کول پیسے لینے سی یار، 15,000 روپیہ۔ ہاں جی۔ او دے دیو یار، سانوں بڑی ضرورت آ۔ او بھائی، ضرورت، میری گل سن، حالات ٹھیک نہیں ہے، پیسے دے دیاں گے، جدوں ہون گے تینوں دے دیاں گے، کوئی گل نہیں۔ تیری مہربانی، سانوں ضرورت آ، سانوں پیسے دے دے یار۔ تینوں سنیا نہیں؟ جدوں ہون گے دے دیاں گے۔ اوئے پیسے کڈھ میرے، پیسے کڈھ، پیسے کڈھ میرے، پیسے کڈھ میرے۔ ایداں پیسے لئی دے اگلے نوں چھتر مار کے۔ اچھا؟ ہاں۔ چل فیر توں بہہ، میں لے لینا۔ نہیں، میں دسنا ہی سی۔ میں دسنا ہی سی بس۔ اسیں فیصل آبادی، اسیں واری لے کے چھڈنا۔ اچھا۔ ہاں جی، چل بہہ۔ یار، دروازہ کھڑکا کے آئیں، تیری مہربانی، فیر میں ایکشن پھڑ لوں گا۔ کیوں، تیری امی نہاندے ہی تے؟ دروازہ کھڑکا کے آئیں۔ اچھا جی۔ السلام علیکم بٹ صاحب۔ وعلیکم السلام۔ سر، تہاڈے کول پیسے لینے سی، 15,000 روپیہ، پیسے دے دیو میرے۔ کنے پیسے لینے؟ 15,000۔ 15,000؟ ہاں جی۔ میں تاں تہاڈا انتظار کر رہیا سی۔ نہیں نہیں، واری دے، میں نہیں لینے۔ کیہڑی واری؟ جدوں اک بندہ شریف آدمی، جدوں شریف آدمی پیسے دین ڈیا، تے کاہدی واری؟ توں کھوتی دیا بچیا، انج لینے پیسے؟ انج لینے پیسے۔ میں نہیں لینے۔ نہیں لینے۔ استاد آئے گا، جادوگر بندہ ای۔ آؤ۔ او چل، تسیں جھوٹے بندے ہو۔ لو جی، تہاڈیاں تالیاں دی گونج چ اس بندے نوں میں جھوٹا نہ کراں تے میرا ناں، آہو۔ آہو، تیرا بھائی کوئی نہیں فیر۔ آؤ جی، پروفیسر جمیل صاحب۔ بھرپور تالیاں جی۔ اگے آؤ استاد جی، اگے آؤ، آپاں دشمناں نوں ساڑنا وا۔ ایہہ دشمن آ ساڈے، آہ جیہڑے دکاندار آ۔ اوئے اوئے، استاد کہ دموئی سپ سدیا توں؟ او ٹھڈے منہ تیرے، ہتھ جوڑی جانا، پیسے جوڑ، بھین دا ویاہ نہیں او کرنا۔ استاد دا منہ نواں لوا کے لیا۔ ایہہ میرے استاد ہوندے نیں۔ بھین واسطے پیسے چاہیدے آ؟ آہو۔ اوہ میرے کول بڑے آ۔ اچھا۔ مکنے ہی نہیں۔ ہاں جی۔ اچھا جی۔ استاد میرا بڑا وڈا جادوگر اے۔ ایتھے ہی، ایتھے ہی استاد جی۔ جادو کردے ہو؟ ہاں جی، بڑا وڈا جادوگر اے استاد میرا۔ او بڑی دوروں آیا۔ میں دوروں کی؟ او تیری بھین کولوں آیا، اوتھوں آیا۔ پیسے لے کے آیا۔ واہ استاد جی، تسیں کوثر کہندے نا، فیر ذرا ماڑا جیہا مٹھا پے جانا سی۔ استاد میرا بابا جی بڑا وڈا جادوگر اے۔ او چل جھوٹے دو نمبر، تیرا طوطا وی دو نمبر، توں وی دو نمبر، استاد وی تیرا مینوں صحیح نہیں لگن ڈیا۔ ہاں، اسیں کوثر دے منڈے آں نا۔ توں دو نمبر آ، ڈائریکٹ۔ استاد میرا جادوگر آ، میرا جادوگر، ویکھیں۔ نہیں، ڈرامہ نہ مک جے، توں کردے کردے۔ جانی دا سپ وی ڈکیا، ٹینشن نہ لو۔ لو بھائی جان، ایس بچے واسطے۔ ہاں جی، ہاں جی۔ بیٹا جی، ایہہ کیا؟ پروفیسر صاحب وچوں کڈھو۔ پروفیسر صاحب وچوں کڈھو۔ ہے نہیں۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ وی گل ہوئی۔ اچھا، گیند دی، گیند دی۔ ہاں جی، ہاں جی۔ ایدھر دیکھو بھائی۔ واہ، واہ۔ آہا، کیا بات۔ واہ، واہ۔ واہ جی واہ، کیا بات۔ ایہدا جادو میں غسل کر دیو۔ تھلے نوں ہو، تھلے نوں ہو۔ ایہدی گونج چ پانی کر دے۔ واہ، واہ۔ آنڈا دے دتا، آ لے۔ واہ جی واہ، استاد جی، کیا بات ہے۔ من گیا نا میرے استاد نوں؟ میرے استاد کول اکلی آئٹم نہیں، بڑیاں بڑیاں آئٹماں نیں۔ ہور کیہڑے؟ ایہنوں کہہ اٹھدا پیر بناوے۔ لگا پتا میرے استاد دا؟ استاد جی، ذرا ایہناں نوں۔ واہ، واہ۔ واہ، واہ۔ استاد جی، امی دی رضائی لاہے جے؟ نہیں، کوثر دی ٹوپی آ، سالگرہ والی۔ استاد سیلڈ تے کھولدے۔ گل سنو بھئی۔ ہاں جی۔ تسیں جادو ویکھنا اے؟ ہاں جی۔ ایدھر کیوں نہیں ویکھنا؟ او ایدھر ویکھ۔ او توں وکھان جو وکھانا، تیری بڈھی ملکاں دی بیٹھک چوں پھڑی جاندی۔ کوئی گل نہیں۔ اوئے میرے استاد وی کہتا۔ او فیر کی اے؟ اوئے کوثر دے فرضی دلے۔ جی، جی۔ چل ہاں بھئی، پھوک مار۔ اس وار جا کے پہلے کجھ نظر آوے تے توں دسیں۔ او گاں کتے تینوں کوئی ریڑھی لگی اے کھجوراں دی، تیرے ورگا ویسے لے کر۔ اچھا، دسو استاد۔ اوہنوں رن ویکھدا رہندا۔ او کاکا، اج تینوں میں ڈوکا کھوا دینا۔ ایتھوں گل۔ اچھا جی۔ ہاں جی۔ میں تھوڑا جیہا اگے آئے، آواز نہیں آئی۔ چل بھئی، بھائی ڈوکا ہیگا چھوٹا۔ اچھا۔ گزارا کرنا پئے گا۔ ہوئے گا تازہ۔ واہ واہ، کیا بات ہے صاحب۔ واہ رے واہ۔ Very good. ہن ایتھے کوئی پیسے ہے تیرے کول؟ نہیں۔ نہیں ہے۔ چل۔ بھا جی، تسی چلو 100۔ ہاں جی، 100 لینا؟ 100 دینا، ایہہ 100 دا 200 ہو جائے گا۔ ہاں جی، میرے کول بہتے آ۔ کنے کو پاواں؟ سارے پا دے، اسیں کیہڑے چھڈنے۔ کیسا میرا استاد آ، شاگرد کول 9000 آ، استاد کول 1 روپیہ وی نہیں۔ او پیسے تے ساڈے کتے نہیں کھاندے۔ اچھا۔ تسی پتہ نہیں کتا کھاندے ہو۔ آ لو، چلو ازمائش وی کر لینے، آ لو۔ ویکھیں استاد لے کے نہ نکل جائے۔ اسیں ہور کما لاں گے، فراڈیے بندے۔ پاگل آ توں۔ ایہہ کی؟ بھائی جی، ایدھر دیکھو۔ ایہہ وچ پان لگا۔ ہاں، وچ پایا۔ ایہنوں ایداں کیتا، مار ہو۔ چل ہاں بھائی، نکل جا۔ اوئے، او میرے پیسے کتھے کیتے جے؟ او بھائی، اوہنوں کہیا نکل جا۔ کدھر نوں گئے؟ وچوں، وچوں دی۔ ایہہ کتھے؟ چل ہاں بھائی۔ آ تھلے نوں کرو۔ اچھا جی۔ آ سنیا بڑا مال کھادا اے۔ ہاں، ہاں۔ او تھلے نوں ہو، تینوں کوئی مہربانی۔ او کسے کھوتی دے۔ ہو جا، ہو جا، کیہڑا پہلی واری۔ کی ہے استاد؟ او یار، کجھ کرنا ہے۔ او ویکھ لئیں یار۔ 1000 دا نوٹ میرے شاگرد دا، او ایویں تے نہ جاوے۔ اچھا جی۔ کر ہوں۔ او بڑی تکلیف جیہی ہوئی۔ پایا سی تے فیر تکلیف نہیں ہونی۔ او تیری شکر کر اکھاں باہر۔ تیری او بھین نوں استاد کتے۔ واہ، تالیاں جی۔ او میرے ایتھے گلا فٹ کیتا توں۔ اوئے، توں ATM machine آ؟ آ، اوئے۔ کارڈ پھیراں وچ، پیسے پڑک پڑک باہر آن گے۔ ہور استاد جی، ہور کوئی آئٹم، کوئی تاش ماش، کوئی ایہہ اوہ؟ واہ۔ او پرفیوم کر دے۔ چل۔ بڑا، بڑا وڈا جادوگر ہے۔ اچھا جی۔ ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا الٰہی کرم کر۔ ایدھر دیکھو، اک بکس ہے، نظر میں آ رہیا ہوں، ٹھیک ہے؟ چل ہاں بھائی، اوئے ایہدے وچ پیسے ہیگے آ؟ نہیں، کوئی پیسہ نہیں۔ تے پا فیر۔ او شو توں بعد ملنے آ۔ پاگلاں والا کم۔ چل اوئے۔ بھائی یار، اک صرف کھیڈ۔ کوئی میرے کوئی بازو نہیں تھلے کھلے جیہڑے میں اوہناں دے وچوں کڈھنے۔ رب جاندا صرف۔ کیونکہ تسی سمجھ ہی گئے۔ مارو۔ چلو۔ مار دتی پھوک۔ چل ہاں بھائی، یا الٰہی کرم کر۔ کرم کرنا تیرا کم۔ بسم اللہ، بسم اللہ پڑھ کر قلم کو اٹھا لیا، جب لیا نام درختوں نے بھی سر جھکا لیا۔ واہ، واہ، واہ۔ جنگل پہاڑ بھی کہتے ہیں نادِ علی علی، مشکل تو میری حل کرو یا میری مشکل کشا علی۔ بندے کا کام ہے علی علی کا نام لینا، علی کا کام ہے گرتے کو تھام لینا۔ لو بھائی جان، نوٹاں والی مشین شروع ہو گئی۔ آہا، کیا بات ہے استاد جی، پڑھ دے۔ چل۔ بھائی جان، ایہدے وچ کوئی پیسے رکھے نہیں۔ جے میں رکھے ہوندے تے میں گھر ہی رہندا۔ چلو، چلو، کڈھو استاد جی، واہ، واہ۔ چل بھائی۔ ایہہ لنگھیا ای۔ آہو، ہل رہیا۔ 10 دا نوٹ۔ اچھا۔ واہ رے واہ۔ اوئے استاد، دو تن ہو گئے۔ پچھے جا کے منگ نہ لئیں ہن۔ او ایدھر ویکھ۔ خالی استاد جی۔ تے اگے وی خالی سی۔ واہ جی واہ، کلیپ ہونی چاہیدی استاد ہوراں واسطے جی۔ بھائی، 40 کو روپے مینوں وی کڈھ دیو، میں وی اک چاہ پینا باہروں۔ لے مار پھوک۔ پیسے۔ چل۔ او کنے چاہیدے آ؟ 40 روپے۔ پتہ نہیں کنے آ رہے نیں، آ بہت نیں۔ واہ رے واہ۔ او واہ، واہ۔ اک، دو، تن، چار، پنج، چھ، میں نال کیک وی کھاواں گا۔ کیک سکا کھائیں۔ اوئے، اوہدا وچ ڈب کے رہ جاندا۔ ہاں، ہاں۔ سکا چنگا لگدا۔ لو جی، استاد ہوراں نے ماشاءاللہ بڑیاں آئٹماں کر کے دکھائیاں، استاد ہوراں واسطے اک واری فیر کلیپ۔ ٹھیک ہے استاد جی فیر۔ ایہہ ساڈی طرفوں تہاڈی نذر آ۔ آہو۔ او خیر جا کسے دے۔ استاد جی، تہاڈی طرفوں، استاد جی، تہاڈی طرفوں مینوں نذر اے۔ نہیں، اوہ نذر دا ہجے ادھار لایا نہیں۔ ٹھیک ہے۔ لو جی استاد جی۔ کیا بات۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لو جی، استاد ہوراں نے بڑیاں۔ او میں تیرا استاد وی دیکھیا۔ کی؟ کیوں؟ میرا استاد ویکھی آنا ہن۔ استاد جی۔ السلام علیکم جناب۔ او تیرا تے استاد واہوا پلیا بھئی۔ گل سن۔ فن، تہاڈی نظر شیر تے ایہدی نظر وی شیر۔ واہ۔ کہندے فن نال فنکار زندہ تے دولت نال انسان زندہ۔ دنیا چ خوش نصیب اوہ انسان اے جیہدی دنیا تے ماں زندہ۔ واہ، واہ، واہ۔ تے جیہڑا بندہ اس شیخ دے گھر جاندا، سب توں پہلے اوہنوں بھین دیندا۔ راتیں میں تھوڑا لیٹ ہویا، فیر ایہہ دتی۔ اوہناں نوں پتہ، اوہناں نوں گنجیاں گنجیاں تیریاں بھیناں پسند آ۔ نہیں، ایداں دیاں چاہیدیاں چمکو دیاں۔ چبلا۔ جیسا سہرا تیرا لگدا تلکنا کھرا ہوندا۔ اپنیاں اکھاں پھیرنیاں ہوئیاں، میں کیہا ایہہ کداں ہو گئیاں؟ کہندا میرے ابے نے مینوں جلیبیاں لین بھیجیا، اوہ کڈھن ڈیا سی، میں دیکھن ڈیا سی۔ نہیں، میریاں اکھاں پھرنیاں نہیں سی۔ ہاں۔ جلیبیاں کوثر کڈھن ڈئی سی، ایں کر کے۔ ارے یار۔ ہاں جی۔ آہ بکری دی پونچھ چکی اے نا؟ ہاں۔ اوہ آخری مینگن تیرے منہ ورگی لگی دی۔ چبلا۔ تے اپنا منہ نہیں ویکھیا؟ کی ہویا؟ اج جدوں مولوی اعلان کرن لگدا تیرا، ہن توں سوچیا اعلان ورگا منہ ہوئے گا۔ نہیں، جدوں اعلان کرن توں پہلے کردا نا، ام، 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 حضرات، اوداں دا منہ آ تیرا۔ اوہ غلط اعلان کردا وا۔ اوہ استاد جی، استاد جی، دسو ذرا ایہنوں۔ اوئے، نویں شادی کیتی آ۔ واہ رے واہ۔ پاگلا، 1.5 لکھ روپیہ لگ گیا تے میرا ویاہ تے۔ شادی کر لئی؟ چنگ کڑی۔ اچھا۔ اوئے ہوئے، 16 سالاں دی کڑی اے۔ اوہدے نال میں ویاہ کیتا۔ 16 سالاں دی کڑی نال؟ ہاں، ہاں۔ تے مینوں کیوں دسن ڈیا؟ ایدھر دس، میں گاہک آں۔ پر نہیں، ایہہ چبلا، توں تے ہن ہجے تک پرانے شاپر پھڑ پھڑ کے آیا، اوہ دھولیا گیا ہونا۔ اوئے، ہن مزہ کی ویاہ دا، ہائے ہائے ہائے۔ او دل ہونا چاہیدا جوان عمراں چ۔ کی رکھیا؟ کنے پیسے لگے ویاہ تے؟ میرا 1.5 لکھ روپیہ ویاہ تے لگا۔ 1,60,000 لے لا، مینوں دے دے۔ 1 لکھ 60 منگ رہے۔ او 10,000 بچے نے، دے دو۔ لے پھڑا۔ دیکھیا، شیخ ہی نکلیا نا وچوں۔ اوہنوں عزت غیرت نال کوئی نہیں۔ اوئے، منافع لبھ رہیا چبلا، تے تو مینوں پتہ ہے ہی نہیں۔ او چھڈو استاد جی، میں شیخ۔ ایہہ بھکھے ننگے لوک نیں، ایہناں نال کی گل کرنی؟ او شیخ شہزادی قوم نہیں۔ میرے نال بہہ کے لاہوروں آندے آ، ایہنوں آ گئی الٹی۔ اچھا۔ ایہنے شاپر چ کر لئی۔ فیر؟ میں کیہا ایہہ کی؟ کہندا گھر جا کے ککڑاں نوں پاواں گے۔ صحیح اے۔ سالیا، ضائع نوں کرنی آ، ککڑ the favourite dish ہیگی آ۔ او شیخ تے ایہہ شیخاں دے اتے بنیاں قوماں بھائی، کیا بات اے۔ آہ شیخاں دے اتے قوم بنائی ببر شیر۔ اچھا۔ میں اوہناں دے گھر 5 مہینے کم کیتا۔ میں پنڈ جانا سی، میں اوہناں دے بابے نوں کیہا، میں کیہا، بابا جی، مینوں کچھ لاؤ۔ اوہناں نے بھوکاں دا گنڈھا کر، شیخ شہزادے آ۔ کل شیخاں دا اک بابا مر گیا۔ فیر؟ اوہ مرن لگا کہیے، پتر، نکر والی قبر دیو۔ میں کی کرنی اے؟ کہندا میں دکاناں کڈھ لاں گا۔ اوتھے وی کاروباری ذہن اگلے دا۔ صحیح گل اے۔ ہاں۔ اور شیخاں دے اتے وی قوم ہور۔ کیہڑی؟ تیلی۔ نہ تیل مکے تے نہ بندے دی جان چھٹے۔ میں 2 مہینے کم کیتا، میں کیہا ملک صاحب نوں کچھ لاؤ، اوہناں تارے میرے دی انگل لا تی۔ اوہ تارا میرے تیل سی؟ آہو۔ میں وی کہواں مزہ کیوں نہیں آؤن ڈیا؟ ہاں۔ او چلو۔ او شیخ نے کیتا گجراں دے گھر 5 دن کم۔ اچھا۔ اوئے، میری بیگم آ رہی اے، اوہنوں خبردار کوئی غلط پٹی پڑھائی تے، سنیا؟ جے سوہنی ہوئی تاں میں پٹی پڑھاؤنی، جے ایداں دی ہوئی میں اپنا طوطا ہی صحیح اے۔ ایویں سوہنی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لے، ایہہ سائیڈ تے آندے آ، سارے نوں پتہ نہیں کی بیماری پیندی۔ پا جپھیاں، پا جپھیاں دلدار، پردہ چک کے ویکھو، ساری اٹاں تے بیٹھیاں۔ تسی ایہہ گانا نہ نا گایا کرو، پا جپھیاں۔ تسی کوثر والا گایا کرو۔ بھلا کیہڑا؟ کیہڑا؟ لیا پھپھیاں۔ او صحیح کہن ڈیا، ساریاں اٹاں تے بیٹھیاں۔ کل اک اٹھن لگی، وچ روڑا پھس گیا۔ اوہ کنا سارا محل بڑا پریشان ہوئی۔ ہاں، صحیح۔ اوہ بڈھی نے دسیا کہ آہ کی اے نہیں؟ شیخ وی اک دن بیٹھا تے پچھے کپڑا پھس گیا۔ پہلے میں کڈھن لگا، فیر میں کیہا شاید فیشن ہووے۔ فیشن سی اوہ پاگلا۔ ماشاءاللہ استاد جی، کیا بات اے استادنی دی۔ پاگلا دیکھ، ایویں شادی نہیں کیتی میں۔ اچھا جی۔ دیکھ، ایہو جیہا فگر کسے عورت دا ہے؟ نہ۔ ایہو جیہے ہتھ کسے دے ہے؟ نہ۔ ایہو جیہے وال کسے دے ہے؟ نہ۔ ایہو جیہے ہونٹھ کسے دے؟ تیرے چ کوئی شرم و حیا ہے؟ تیری دھی ورگی اے۔ تہاڈے گھر اک وی ایداں دی ہے؟ اوئے۔ شیخ اوہدیاں بلھاں دی تعریف کرن ڈیا۔ کوثر اک نیک عورت، اللہ اللہ کردی اے۔ ہاں جی، اللہ اللہ کردی اے دنے، تے رات نوں ہوئی اللہ، ہوئی اللہ، ہوئی اللہ۔ اور ڈینگی مچھر لڑدا۔ کیہڑا ڈینگی مچھر آ سالا، جیہڑا تینوں 400 روپے وی دے کے جاندا؟ ڈینگی مچھر۔ استاد جی، اوئے، میری استادنی دے بارے کوئی گل نہیں کرنی توں۔ استادنی اے تیری بھائی، اسی کس تے ویکھ ہی سکدے آں بس۔ ہائے، احترام کر ایہدا۔ ہاں جی۔ تیری ماں بجائے، استادنی ماں ہوندی اے۔ استادنی ماں ہوندی اے؟ آہو۔ مما! مما! اوئے ہولی کہہ، پاڑنا ای او۔ تیرا پت منہ بھر جانا جے۔ مما، آ ددھو پینا۔ اوئے۔ اپنے استاد نوں تاں ایہہ استاد آ کہ تیرا وڈا منڈا؟ پاگلا، ماں جیہڑی اے، ہاں جی۔ اوہ ایداں نہیں بھکھ لگدی، ہن توں وڈا ہو گیا وا۔ اچھا، مما فیر وی ددھ دے ای دیندی اے۔ ہاں۔ ہن توں وڈا ہو گیا، ہن توں فیڈر پی۔ تیرا نپل پاٹا۔ ہاں، پاڑنا ای اے، کوثر نے دندیاں ای بہت وڈھیاں۔ دندیاں بہت وڈھیاں۔ ہائے۔ فیر کیہڑا ددھ پینا توں؟ میں ابا جی ددھ؟ ہاں۔ میں اوہ ددھ پینا جیہدے اتے دو بدام ہوندے۔ اوئے تینوں اج اوہ نہ پیاواں جیہدے تھلے دو اخروٹ ہوندے۔ ویسے میرے پت نے ددھ پینا کنا کو آ؟ ایہہ میں نا جی صرف دو گھنٹ پینا۔ اینا کو تاں نکل ای آنا، آ جا۔ بکواس نہ کر، ماں تیری چاہ نوں ترسن ڈئی اے۔ ایہہ نہیں ہے۔ ویسے استاد جی، کی گل اے؟ ایہہ ددھ چ وال پئے تے بندہ وال کڈھ کے ددھ پی سکدا؟ ہاں پتر اوئے۔ Thank you. اوئے۔ ہاں جی، کیہڑے وال؟ والاں توں بغیر پینا؟ ہاں جی۔ اج ای لاہے نیں۔ اچھا۔ آہ دیکھ، سارے صاف کیتے آ۔ کڑی دیکھ کے جان نکل جاندی اے۔ بیگم میری دیکھ کیسی اے۔ ایدھر آؤ ذرا۔ بڑی سوہنی اے۔ آہ دیکھ، اوئے، کیسا ددھ سوٹے ورگا سوٹ پایا ایہنے۔ پیپ سٹ کے پی لا۔ ہائے اوئے، ایدھر آ۔ ہاں۔ تینوں اوہ پیپ سدھا ای پھڑا دیواں۔ او بہہ جا اوئے، جیسا انھے بندے نے سر پناں لپیٹیا جداں۔ ایدھر آؤ جانو، ایدھر آؤ۔ کیسے تیرے نصیب آ، کتھے پھسی آ؟ او تیرے ایڈے اعلیٰ نصیب، توں بڑی امیر ہون والی آ۔ ہاں، توں ایس بندے کولوں جان چھڈا لا، کسے ہور نال ویاہ کر لا۔ خبردار آ، میری بڈھی نوں ورغلایا تے۔ ورغلایا کی، میں تے نصیباں نوں دسن ڈیا۔ نصیب ادھر دیکھ۔ میں دس سکدا ایہنوں کی ایہنوں؟ اوئے ہوئے، ایہدے نصیباں چ، ایہدے نصیب دسے گا میرا طوطا۔ طوطا؟ ہاں، میرا طوطا، دیہہ پلٹ گیا، بندہ بن گیا۔ او چل جھوٹیا، کتھے بندہ بن گیا؟ راتیں والے پنجرے چ بند کیتا توں۔ میں تہانوں دکھا سکدا، ہسپتالوں سدھا ایتھے ای آئے گا۔ اچھا۔ ہاں، کالی کلکتے والی، تیرا وار نہ جاوے خالی، کھاوے پان وجاوے تالی، کرچم مشاری شمبا۔ آ جا۔ آ جا، آ جا، آ جا، کھوتی۔ طوطا، طوطا۔ کہندا راتیں پنجرے چ اڈ گیا، کوثر نے کھولتا۔ استاد جی، ایہہ کی تکلف؟ اوہ تاں اسیں تہاڈے ول جائیدا، تسیں وی تے گھر دے ای آ۔ میں اڈنا ہوندا، ہن میرے کول فیر اڈیا نہیں جاندا۔ پت، ایہدا ہتھ ویکھنا وا۔ ہتھ؟ ہاں۔ ہاں جی، جدوں ہن ساریاں دی ماڑی تے اوہ وی دکھاؤنی۔ قسمت تیری، طوطا میرا دیکھ تے لوے، پئی وچ کپڑا آ رہیا۔ آہو، ایہہ تھوڑا جیہا پرے کرو، بیٹھو، تہاڈی قسمت دیکھیے۔ ایہنوں سٹ دے، اللہ ہور دے توں سارا۔ سالیا توں اوہنوں اندر لگا، سٹ ایہنوں باہر جا کے۔ ایہناں دا دھیان رکھیں آ، طوطے میناں دا۔ اچھا، قسمت دیکھنی۔ تسیں سانوں اوہ ہتھ دیو جیہڑا قسمت دے لاگے جاندا۔ وے صحیح ہو کے بہہ کڑیے، سم نہ سٹ لئیں اپنی۔ ڈبل سم والی آ۔ اچھا۔ ہاں جی۔ ہائے ہائے ہائے، تہاڈی قسمت تے بہت ای چنگی آ جی۔ تہاڈے کول دو رستے آ۔ ہاں ہاں، میں ویکھ رہیا دو رستے کے۔ اوئے کیہڑے؟ تیری مما آ، مما۔ ہاں جی، نصیباں والے تہاڈے کول دو، کوثر کول تن، اک اتلا پورشن وی آ۔ ہاں جی، تہاڈے کول دو رستے، اک نیکی دا، اک بدی دا۔ ہاں، اچھا جی۔ تے دوناں چ 1.25 انچ دا فرق آ۔ توں سالے اوتھے اٹ لائی؟ نہیں، اوتھے کوثر دی اٹ کڈھی آ۔ اچھا، ایہہ تہاڈے کول دو حویلیاں، اک تھوڑی جیہی اگے، اک تھوڑی جیہی پچھے۔ تہاڈی پچھلی حویلی دے وچ آؤنے تن پروہنے۔ واہ واہ۔ اک پروہنا جانا اندر، دو وجنے باہر گیٹ تے۔ اک آ ٹیرا تے اک اوہ گنجا۔ اوئے، اوئے، ایہدا مطلب میں حویلی دے وچ جانا اے۔ ہاں جی، اگے ہنیرا وا، سر تے بلب لا لئیں۔ او سالا میرا شوق چ بن کی گیا؟ آہ دیکھ۔ او شوق چ میرا گنجا ای بن گیا۔ او گنجے دیاں گلھاں ای بڑیاں بھاریاں، اٹھن لگے بھلا کی کردا۔ بکواس نہ کر، اچھا، چپلاں ماردا۔ اپنے طوطے نوں سنبھال کے رکھ۔ سالے دا سر ای اے جداں پچھوں پینٹ تھلے ہوئی۔ سنبھال اپنے طوطے نوں، چپلاں ماردا۔ صحیح گل اے۔ آہ لوکاں نے کنگھیاں رکھیاں نیں جیباں چ وال واہن واسطے۔ میرے استاد نے سر سدھا کرن واسطے گیلی ٹاکی جیب چ رکھی ہوندی۔ ایڈا ناتی نہ بن توں میرا۔ بڑا تیرا استاد آ۔ ہاں۔ لوکاں دے دل دے وال بند تے سر دے ہوئے۔ او شیخ، تیرے وال آ سکدے آ۔ کیویں؟ منہ کھول کے تالو چ چھتر مار۔ تیرا منہ چھتر منگن ڈیا۔ اچھا۔ استاد جی۔ ساڈی وی زندگی آ، زمین ملی آ تے بنجر آ، یار ملے تے کنجر۔ استاد جی۔ ایہدی امی نے بھائی ایہنوں 100 روپیہ دتا، کہندی، "جا پت وال کٹا کے آ۔" تے ٹنڈ کرا کے چلا گیا۔ ایہدی امی کہندی، "ٹنڈ کیوں کرائی؟" کہندا، "اوہ تاں پیا ٹٹیا نہیں سی۔" میں کہیا، "ایہناں دے وال کٹ دے۔" بکواس نہ کریا کر۔ پاگلا، وال جانا نہیں سی میرے۔ اچھا۔ میں اپنی بڈھی تے چوری کریماں لاؤندا سی۔ اچھا جی۔ بس اک دن اوہناں نے کریم بدل دتی۔ فیر؟ میں وال انج گئے جداں کنجر کم تے نہیں جاندا۔ تے کم تے نہیں جانا توں؟ توں جانا، توں سالے میرے مگر۔ استاد جی۔ سالے دا پنڈا کڈا ایداں دا، بندہ گھیسی کرے، ادھی ٹرالی میٹنگ دے اندر پے جاندا۔ ایہنوں سنبھال، اپنے طوطے نوں پرے لے جا۔ کی سنبھالیا؟ یا تیری کوثر دی ڈبل روٹی ٹوکا آ؟ کل لٹرین چ بیٹھا، ہاں۔ ٹوٹی لک چ وڑی، ڈگ گیا تے سکون نال بڑے آرام نال بیٹھا، جدوں آ۔ ہیلو، توں آ۔ او استاد جی، چھڈو، ایہہ بکواس کردے۔ ایہہ تہانوں پتا سانوں ایہدا پنڈا دیکھ شیخ دا کیسا۔ واہ، ایویں آ دیکھ۔ کنجراں نے ایداں دے بندے منجیاں کسن لئی رکھے ہوندے۔ ہے توں نا کھوتی دا پت ای آ۔ ایہہ پترا، آ لوکاں دیاں قبراں تے لکھیا نا آخری آرام گاہ۔ ہاں جی۔ تیری قبر تے لکھ دینا آخری حرام گاہ۔ اتے تہاڈی تصویر لا دینی۔ ایہدی لا استاد دی۔ تے شیخ ہوناں دے بوہے تے لکھیا، کی؟ کھنگھی جاؤ تے لنگھی جاؤ۔ واہ واہ۔ تھوڑا جیہا اگے جاؤ، اگے لکھیا رکھی جاؤ تے لنگھائی جاؤ۔ اچھا۔ اچھا، ایہہ تہاڈی بیگم؟ میری بیگم آ، سڑ۔ آ ساری؟ آہو، اوہدی مما۔ اوئے میری مما۔ واقعی مما۔ اوئے۔ مما۔ پچھو نا ذرا۔ تیری مما، تیری میں کہنا وی آ گیا۔ مما، میری مما۔ اچھا جی۔ ایتھے توں بڑا غصہ کردا، کوثر تے غصہ نہیں کیتا۔ کوثر نے دُدھ دی دکان پائی۔ فیر؟ اک بندہ کہندا دُدھ پھڑائیں، کہندی اندر آ جا، ایتھے رش بہت آ۔ اوئے آ تیری مما؟ آہو مما۔ آ شیخ صاحب، تھوڑا نیواں ہویو۔ ہن تیریاں تن مما۔ او پرلی ممتا نہیں سہی۔ کیوں؟ اوہدے اتھے وال ای ہے نہیں۔ چلو استاد جی، استاد جی، آپاں منورنجن کرائیے استاد جی دا۔ اوئے ذرا کریے۔ میں ایویں ویاہ نہیں کیتا پاگلا، اک دن گانا ایہنے کیتا، 3-4 ہزار روپیہ ہو گیا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ میں اک دن فیجا دے ڈیرے تے گیا، اوتھوں ویاہ کر لیا۔ ایہہ کون نچی آ؟ ایہہ میرے شیخ دی بیگم نچی اے، مما میری۔ واقعی بڑے غیرت مند آ۔ ہاں جی۔ آ تہاڈی غیرت نچن ڈئی سی۔ اوئے، ساڈی غیرت مند نہیں، ہاں۔ اسیں ضرورت مند وی آں۔ سر توں ای پتا لگن ڈیا۔ گھبرایا نہ کرو، اپنے نانکیاں نوں لے کے آیا وی میں۔ میں تاں تینوں پہلے کہیا سی بے غیرت آ۔ اوئے چلے، شور نہ کرو بہتا۔ سڑو۔ صاحب جدوں آیا نا، تسیں مینوں پیسے لے کے دینے ایہدے کولوں۔ اوئے بن کی رہیا وا ایہہ؟ اسیں تاں دیکھیا وی نہیں کون آ ایہہ۔ ایہہ بڑا وڈا آفیسر اے، کوئی آفس بنایا اوہنے ایتھے۔ سالیا، توں سانوں کہن ڈیا، میں تاں دیکھیا نہیں جدوں پیسے دی آؤ، پیسے لے کے دینے آ۔ اوئے لکھ روپیہ مینوں وی لے دے، سودا سودا پوا لئیے وچ۔ اوئے کوئی گل نہیں، ٹینشن نہ لو، میں آپ گل کراں گا۔ میں لکھ روپیہ تینوں لے کے دینا، توں سودا پا لئیں، 1.5 لکھ تینوں لے کے دینا۔ اوہ کیوں؟ توں کوثر دے کمرے چ بندے پا لئیں۔ ہیلو۔ جی دوستا، خیر؟ فون کیتا ایس ٹائم، کی گل اے؟ ہیں؟ 10 لکھ روپیہ چاہیدا؟ ٹینشن بن گئی۔ او کوئی گل نہیں یار، کوئی گل اے۔ او یاراں دوستاں کم نہیں ہونا، کیہنے ہونا؟ 10 لکھ تینوں بھیج دینا۔ کتھے آں میں؟ او ایتھے آ یار، نور محل پلازہ وا، خرید لیا میں، آہو۔ اوتھے دفتر بنایا میں نور محل، آہو۔ خرید لیا میں۔ امیر بندہ امیر۔ آہو۔ او یار، تے فیر کیہڑی گل، 10 لکھ ای بھیج دینا تے او خرید لیا، کیہڑی گل آ؟ پیسہ مینوں تھوڑا گھٹ آ، لاری اڈا ویچتا میں، آہو۔ ہاں، او ٹینشن تے بساں تے او رولا، اینی برداشت نہیں ہوندی میرے کول ٹینشن۔ ہاں، 10 لکھ دی کی اوقات آ؟ ہاں، اور ڈش وی ویچتا میں۔ ہاں، تینوں پتا جی ڈی ایس تک ساری جگہ میری اپنی سی۔ ہاں، او کوئی گل نہیں، 10 لکھ بھیج دینا میں۔ ہاں، بس دفتر کھولن دی دیر آ، 10 لکھ اکٹھا ہو جانا۔ ہاں، اوکے۔ ایہہ اوہنوں کنے کو لاؤنے تسیں؟ 10 لکھ روپیہ۔ اوتھوں 150 دی جتی وی لے لو۔ کون بدتمیز ہے؟ کون بدتمیز آدمی؟ ہیں؟ کون بدتمیز ہے؟ ایہہ جدوں 10 لکھ تسیں اوہنوں دینا، ہاں جی۔ کیش دینا کہ چیک؟ چیک دینا۔ تے ایہناں ہتھاں نال سائن کرنے؟ سالیا سائن، ایہہ ہتھ سائن کرن والے آ، ہور تیری بھین نوں ملن والے آ؟ ایہو جیہے ہتھ آ۔ اچھا جی، گل تے دسو، جدوں تسی ایہناں ہتھاں نال روٹی کھاندے، تہانوں کریہت نہیں آؤندی؟ اک دو واری کریہت آئی آ، ہن عادی ہو گیا۔ اچھا جی۔ ہن تے انگلیاں وی چٹدا۔ آ میری گل سن لے، جیہڑا توں کوٹ پایا نا، باہر ہی کھڑا، جے پاڑ تا نا تیری بھین کڈھ لینی۔ او میرا اپنا وا سالیا، ایہہ 10 سال پہلاں 7000 دا لیا سی۔ اچھا جی، کنے دا لیا سی؟ 7000 دا اودوں۔ ایہہ تسی کسے نوں ایہہ کہہ سکدے کہ سدھے رستے چل جا؟ میری انگل ایہہ یار، ایہہ بھلا انگل ونگی کیوں ہوئی؟ کیوں؟ ایس منڈے دیاں بے احتیاطیاں۔ اچھا، اوہ کداں؟ ایہہ اگوں انج ہو جاندا۔ ایہہ تسی چاہندے سدھی ہو جائے؟ آہو۔ ہن اپنے کھاج کرو۔ او سالیا۔ ایہہ نہ کھاج کراں، کیڑا اک نہیں بہن دیندا۔ عینک لاہ تھلے، ستا تے نہیں؟ ستا نہیں، جاگدا ہی آں۔ اک منٹ، اک منٹ۔ عینک لاہ، کاواں لمبا لگ رہیا۔ میں پڑھے لکھے ہوئے آدمی کے ساتھ بات کرنے کی تمیز نہیں ہے۔ بہت بڑا پڑھیا۔ بھیناں دیاں طلاقاں آپ ہی لکھدا۔ پڑھے لکھے؟ ہاں۔ اوئے اردو نہ بول، اردو اوہ بولدے جنہاں دے سارے لندن، پیرس، انگلینڈ ہمسائے۔ تیری پوری فیملی ڈھیسیاں 3500 چ بھٹھے تے پھسی اے۔ لے، ایتکی جدوں کمیٹی نکلی، سب توں پہلاں امی چھڈائی۔ ایہہ ہسے۔ امی ابے دے چھڈاؤنی اے، چولاں نہ ماریا کرو۔ اوہ گل کریا کرو جیہڑی کرنی ہوندی اے۔ اچھا۔ اچھا، جدوں چودھری ہسدا نا، اودوں پتہ لگدا بندہ نہیں تے ویگن دے وچ وجیا۔ سیٹھ صاحب، اوئے، سیٹھ جمال، میں لگا دفتر کھولن۔ اوئے، دفتر تہاڈا ہی؟ ایہہ دفتر میرا اے۔ او sorry sir, sorry sir, sorry, سانوں پتہ نہیں سی تہاڈا آفس اے۔ کوئی وی کم ہووے دنیا دا، تسی میرے کول دفتر آ جاؤ، تہاڈا ہر کم ہو جائے گا۔ 1 لکھ روپیہ دے، سودا سودا پاؤنا جناب۔ 1 لکھ روپیہ؟ ہاں۔ آہ سودے؟ ہاں۔ آہ دکان دے؟ 300 دی ساری دکان آ تیری۔ سر جی، ایہہ شیخ میرا مالک اے، میں غریب بندہ، میں کرائے تے رہنا، مینوں 2 لکھ دینا، میں اپنی دکان پا لاں گا۔ او کوئی گل نہیں، جنی کو تیری عمر آ، تینوں 10 لکھ وی دے دینا، کیہڑی گل آ؟ اوئے، توں کرائے تے رہندا؟ آہو۔ توں تے کوثر دے سر تے نہیں رہندا؟ تہانوں کوئی کم ہووے تاں آ جانا دفتر۔ ٹھیک ہو گیا۔ چلو ٹھیک اے سر۔ میں دفتر کھولن لگا۔ جی سر۔ کوئی بندہ میری اجازت بغیر دفتر نہ آوے۔ ٹھیک اے سر، نہیں آندا۔ تے نہ ہی دفتر دے سامنے کوئی گڈی کھلا دے۔ آ ویکھ لو، میرا تعلق بن گیا وڈے لوکاں نال۔ تیری ذمہ داری اے۔ جی صاحب جی، ٹھیک اے۔ اوئے، جیہڑا ایتھے آیا، میری بھین کڈھ لینی، تینوں میں دسدا۔ جیہڑا ایتھے آیا، بھین کڈھنی؟ آہو۔ شیخ صاحب، ایتھے آ کے گل تے سنو۔ کڈھ۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کی حال اے؟ سارا ہی ایداں دا ہی۔ کنے پیارے او تسی۔ اوئے جان دے، جان دے میرا۔ بکواس کرن ڈئے آ۔ استاد جی۔ کی حال اے تایا ابو؟ اوئے، اوئے، آہندے بھتیجی دی فریج چل چلے، ہن فرنیچر the order دے کے آ اپنا۔ چنگے بھلے ارمان ٹھنڈے کر دینی اے۔ کوئی گل نہیں، ایدھر تے آؤ پیاریو۔ کنے سوہنے او۔ اوئے، تسی وی بڑے۔ او تالا۔ ایہہ حرام دا مال اے۔ آہو، آہو۔ ایہہ میرا اوور ٹائم لگا۔ پتر توں میرا۔ السلام علیکم۔ وعلیکم۔ کی حال اے؟ ٹھیک اے۔ کنے سوہنے او۔ ہائے اوئے۔ ذرا ہور ہسنا۔ گانگو اے۔ اوئے۔ او تیرا طوطا، او ڈب کے مر جا۔ ایہہ تاں ہائے، میرا طوطا داندو وی نکل آیا، تسی تے گل ہی پھڑ لئی اے۔ میں وی کہواں طوطے چکر لاؤندے اوتھے۔ اوئے، اوئے، طوطے وی داندو ہوندے۔ کرتی او نا بے عزتی میری۔ اگے بڑا سانوں فوجی سلامی دیندے۔ او جا۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ ہائے۔ تسی کنے خوش ہو رہے او ماموں۔ اوہنوں تایا، مینوں ماموں، او ڈرامے تے ای، توں نانکے دادکے لبھنا ای۔ مس کر رہی ہاں، مس کر رہی ہاں میں۔ تسی کنے پیارے او۔ ہالے تسی سارا نہیں دیکھیا مینوں۔ آہ وا۔ آہ کی؟ ویسے ہی جھٹکا ای۔ بس۔ او بھین بھراواں چ کنا پیار ای۔ تہاڈے دوناں چ۔ ہاں۔ لے۔ او تے میری قسمت کھول دیو۔ میں قسمت کھول تے دواں، توں بے ہوش نہ ہو جائیں کتے۔ تیرے کول بولدی اے۔ نہیں، اوہدی صحت دے حساب نال میں کہیا۔ میری قسمت کھول دیو، میری قسمت۔ تیری قسمت میں ساری رات دھپے بہہ کے میں تیری قسمت ویکھی آ۔ تیری قسمت چ شہرت بڑی لکھی آ۔ ہاں؟ ہاں۔ اوئے، رات نوں کیہڑی دھپ چڑھدی اے؟ او تیری بھین کوثر دنے چن چاڑھ دیندی آ۔ میری قسمت کھول دیو۔ اے رہن دیو، بند ہی رہن دیو ایہنوں، اگے حالات نہیں ٹھیک ہیگے۔ کیوں؟ حالات ہی بڑے آ، قسمت بند ہی رہن دیو، بعد چ ریٹ ودھ لگنا۔ اج توں 2 سال بعد۔ میری قسمت بدل جائے گی۔ تے تسی کہندے تہاڈی قسمت بدل جائے، ہاں۔ پر ایہنوں ہٹ، تیری دھون مروڑاں۔ اوئے۔ او جا دھت متت۔ او تمیز نال۔ تمیز نال۔ دھت مت۔ دیکھ لا۔ خبردار کڑی نوں کجھ کہیا تے۔ ایسی گل اے، آ تیری دھون نہ ہوندی، تیری سلائی بننی سی تے مائیاں اوہناں نے، بڈھیاں نے تیرے نال سویٹر بننے سی۔ نہ کرو پیاریو، ٹوپی رہ دادو۔ اوئے، او دادو، او پی ٹی وی چینل تے سویرے سویرے مسالہ چینل نہیں آندا؟ آہو۔ ایہو جیہی کڑی ایڈا پتیلا رکھ کے کھلوتی ہوندی، میں نے تھوڑا سا یہ ڈالا، میں نے تھوڑا سا یہ ڈالا۔ ہائے اللہ، امی پتہ نہیں کی بن گیا۔ کوثر وی آئی اک دن پی ٹی وی چینل تے۔ اچھا۔ اوہنے آ کے کہیا، میں نے تھوڑا سا یہ ڈالا، تھوڑا سا یہ ڈالا، ہائے پیچھے کسی نے کیا ڈالا؟ او گھیو پایا اوہنے پچھے۔ اوئے دھوت مدھوتے۔ ہاں۔ اچھا، توں اک ساڈے سوال دا جواب تے دے۔ چل۔ اسیں جو کہواں گے کہیں گی؟ ہاں، کہہ دے۔ توں صرف اینا کہنا کہ میں دوڑ کے چڑھ گئی پل تے۔ میں دوڑ تے چڑھدی۔ اوئے، اوئے، اگے نہ کہیں۔ آہو، پل تے۔ ہاں۔ اسیں چڑھ گئے، اگے کوثر چڑھ گئی۔ او چڑھ لین دے، ویسے کدی کوئی کڑی نہیں دوڑ کے چڑھی۔ او تھتھی اے۔ ایہہ چ چڑھائی آن ڈئی اے نا، توں سادہ رکھ لو۔ سجناں نے پھل ماریا۔ سجناں نے۔ اوئے! رہن دے، تیرا منہ چھوٹا، پھل وڈا، تیرا منہ اے ہویا۔ اوئے، کسے محلے دا ناں لینے آں۔ آہو۔ آہ لاری اڈے دے نال محلہ، توں کہہ مائی دی جھگی۔ مائی دی۔ اوئے، اوئے، نہ، او نہ کہیں، ایہہ تھتھی، ایہنے کہہ تا نا، ایویں لڑائی پے جانی اے۔ ہاں، توں کہہ کوثر دی ہیلو۔ جھگی، جھگی۔ ٹھیک آ۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ زبان پھڑ کے کہہ، بابا کالا رنگ دے۔ او نہ کہیں، نہ کہیں۔ ایہہ کوثر؟ ہاں۔ اوئے۔ اوئے، چھوٹا بڑا، بڑا دس۔ ایہہ تے رہندی سی میری۔ ارے دفعہ، میرا اڈا وی پلیت کرنا ای۔ اوئے، بس کرو یار، کی اوئے، چوڑے نوں ماری دا نہیں ہوندا۔ بدتمیز آدمی۔ کنے پیارے ہو، کنا سوہنا، میں ایہنوں دل دیتا۔ ایہنوں؟ ہاں۔ ایہہ سالا باٹا دے بوٹ لوے، اوہ تسمے نہیں دیندے، توں دے۔ نہیں، نہیں۔ ایہدی بڈھی نے ایہدی چمی لینی ہووے، منہ تے شاپر چڑھاؤندی، توں ایہنوں دل دے دتا۔ ایہہ روٹی کھاندا اے، ایہہ بڈھی نوں سالن نہیں دیندی، توں ایہنوں دل دے دتا۔ اوئے، جس ویلے پیدا ہویا، ایہدی ماں نے ایہنوں سکی نے ددھ نہیں دتا، توں دل دے دتا۔ تے 6 مہینے ایہدی ماں چنگی میں۔ اک دن ماں میری مر گئی، میرا ابا کھلوتا، فیر اوہنوں وی چم گیا۔ اوکے، تسیں کنے پیارے ہو، کم کی کردے ہو؟ میں کوئی کم نہیں کردا جی، لوکی آندے، کم کردے آ، نکل جاندے آ۔ میں صرف پانی لوڑنا۔ ایہہ کی کم کردا اے؟ اوہ سیانے کہندے نیں، ایہدے کم تے مٹی پا، ایہہ اوہ کردا وا۔ سالا مٹی نہیں، پانی پا۔ کی کم؟ سمجھ نہیں آ رہی، دسو یار، کی کم کردا؟ اوہ میرا کم بڑا نفیس جیہا وا جناب، بڑا نازک جیہا میرا کم آ۔ اندر آؤ، تسیں کوئی کھا پی لو۔ اوئے! کی کہیا اوہنوں؟ ارے کوئی مہنگا کم نہیں میرا، چھوٹا 5 روپے، وڈا 10 روپے۔ ایہہ کی کہیا کڑی نوں؟ چھوٹا پیو گے تہانوں کوئی جرمانہ نہیں ہوئے گا۔ ہیلو۔ اوئے، بدتمیزی کر رہیا۔ آ دیکھ لے، ایہنوں وی اوہی لڑیا، دو گلاس پیتے سی۔ ایہہ کڑی نوں کی کہیا، کھا پی لا؟ ہاں۔ سالیا، تیرے پچھے اگے سدھارن منڈی شروع ہوندی۔ اوئے، خیر چھڈو۔ چھڈو یار، میری قسمت کھول دے۔ تیری قسمت کھول دینی، ادھر آ۔ تیری قسمت کھول دینی آ۔ ہاں جی۔ آہ منڈا تیرے بنائے گا۔ لو جی، میری گل سنو، میں اسسٹنٹ ڈائریکٹر وی ہاں فلماں چ۔ ہاں؟ میں فلماں چ بڑیاں بڑیاں کڑیاں لے کے آیا۔ میری قسمت بدل جائے گی۔ تیری قسمت انج بدلے گی، میں کہنا جیویں غریب دے حالات بدلدے۔ ہائے۔ میں ہیگا ڈائریکٹر، میں تہاڈے کول اک سین کرانا کمرشل دا۔ اوہ تے؟ ٹھیک اے، تسیں گھر بیٹھے ہو، ہاں۔ ایہہ تہاڈی ہانڈی دا انتظام کرانا۔ ایہہ تسیں بہنا کرسی دے اتے۔ تسیں بیٹھے ہو گھر، ہانڈی بنا رہے ہو، ٹھیک اے، تہاڈا شوہر کم توں آیا، تسیں ہانڈی ڈوئی مار لئی، اوہنے آکھنا، "جانو، ہانڈی چ کیہڑا گھیو پایا؟ بڑیاں خوشبوواں آ رہیاں نیں۔" ٹھیک اے، لو جی استاد جی، ایہہ توں کیمرہ مین، توں لائٹ مین، میں لائٹ مین۔ تسیں ہیرو، اوئے، تے توں بھین مین۔ تے فیر بھین وی دے۔ اچھا۔ بھین نال کر پانی۔ بھین ای آ، سر تے ہتھ رکھ، بھین تیار آ۔ استاد جی، تسیں ہیرو دا کریکٹر کرو گے۔ میں ہیرو؟ ہاں، تسیں ہیرو۔ اوئے، مینوں پا دے، اوہ ہیروئن دے نال میں آرام نال ای پیا رہنا۔ فیر میرے نال پئی جا۔ ایہہ گنجیاں کیوں کرنیاں؟ نہیں، نہیں۔ فیر گنجا ای لوکاں نوں بناؤندے آ۔ ہیلو۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ دیکھو جی، تسیں، ایہہ تہاڈی بیوی اے، گھر بیٹھی ہانڈی پکا رہی، کم توں آئے، تسیں پچھنا، "جان، ہانڈی چ کیہڑا گھیو پایا، بڑی خوشبو آ رہی اے۔" ٹھیک اے۔ لو جی، سٹارٹ ساؤنڈ کیمرہ۔ میرے کو، میرے کو۔ اک پھڑ لینے، ویچ کے چاہ پی لینی اے۔ اوئے، کیہڑا کیمرہ؟ ایہہ سونی توں بعد آیا کونی۔ اچھا جی۔ ایہہ وڈا وی ہو جاندا۔ اوہ کیویں؟ ایہہ وے۔ اچھا جی۔ ایہہ جادوگر کیمرہ تہاڈے گھر دس سکدا کی پکا۔ کی پکا؟ ٹری آ۔ ایہہ بھلا کیوں پکا؟ کیوں؟ اج ایہہ جگاوا دا۔ ہاں۔ اوئے، اک ٹوپیاں دی پلیٹ تے کوسلین رکھ لئی۔ استاد جی، ہاں۔ چلو، سٹارٹ ساؤنڈ کیمرہ۔ اوئے، لائٹاں بال۔ آ سٹارٹر چھیڑ آ کے۔ ایہہ سٹارٹر چھیڑ کے نہیں آ۔ کیوں؟ ایہدی چوک توں مینوں تننی پینی اے۔ سوری، اوہدے کنارے بھورے آ۔ چلو جی، سٹارٹ ساؤنڈ کیمرہ۔ ایہہ کی آ؟ تیری بھین نوں طلاق ہو گئی۔ آ گئی۔ ڈائریکٹر نوں دسنا پیندا تینوں۔ کہنا اے کہ جان ہانڈے چ کیہڑا گھیو پایا، بڑیاں خوشبوواں آ رہیاں۔ آ جا یار، ٹائم تھوڑا آ جا، تیری مہربانی۔ ہائے، میں کہیا جانو، ہاں جی۔ ہانڈی پکا رہے او؟ ہاں۔ ہائے، ایڈی وڈی بوٹی تے کچھا نہیں پایا۔ سالیا، بوٹی نوں کچھا پاؤنا، بوٹی 16 سال دی اے۔ ایہہ نہیں کہنا۔ ڈائریکٹر صاحب، سین بھرنا؟ نہیں، نہیں، کٹ کر دے۔ اوکے۔ واہ، واہ، واہ۔ ایہہ کیہڑی اپنی ماں دی نلی جھاڑ لیا؟ ایہہ کوثر دی مکھ جھاڑی۔ چولا۔ اوئے، چلو توں ہیرو، ہیرو ایہہ کرے گا۔ چل یار، ہیرو ایہہ کرے گا۔ مینوں پتا سی پاکستان چ میرے توں بغیر فلماں ہٹ ہو ای نہیں سکدیاں۔ آکھدے مینوں ہیرو بننا پینا۔ ہیرو۔ تے انڈیا دے فون کردے سی گھر تے، میں کہیا نہیں، میرے کول ٹائم نہیں اے۔ آہو، اوہناں کول لعنتاں پاؤن لئی بندہ ہے نہیں سی۔ ایہہ ڈائریکٹر صاحب، ہاں جی۔ ہیرو ایہنے آ نا؟ ہاں جی۔ فلم دوزخ چ چلنی؟ ہاں۔ نہیں، میرے گھر چلنی جتھوں سارے آئے نیں۔ 12 نمبر گٹر چ۔ چلو، ایہہ تہاڈی بیوی ہانڈی پکا رہی اے، تسی ایہہ کہنا، جانو کیہڑا گھیو پایا، بڑیاں خوشبوواں آ رہیاں۔ تے میری بیگم کون آ؟ ایہہ۔ اوہنوں پچھ لا، پکدی کہ نہیں؟ او چل جا، قبولیت the time اے۔ او منی بیٹھی آ، سزا وا کہ تیرا کنڈ سور چکے گا۔ چلو سر، تسی لائٹ پھڑ کے کھڑے ہو۔ سٹارٹ ساؤنڈ کیمرہ، ایکشن۔ میں کہیا بھلیے لوکے۔ ہاں، ہاں جی۔ بڑی خوشبو آ رہی اے۔ ہاں، ہاں، ہاں۔ میں تاں ہن آیا، ہانڈی چ گھیو بہوں پا گیا۔ پا گیا۔ توں نہیں ہیرو صحیح۔ ہیرو توں کرے گا۔ آ لو، یا ایہہ انھا یا ایہنوں سمجھاؤن والا کوئی نہیں۔ میریاں اکھاں نہیں صحیح، ہیرو ہیروئن ایدھر بیٹھے، میں ایدھر نوں جائی جانا۔ ہوئے نہیں، اسی چلو، ایہنوں بیٹھ دے۔ آ لائٹ پھڑو، لائٹ پھڑو۔ آؤ۔ تے سوئچ لایا لائٹ۔ چلو جی۔ ہاں جی۔ اوئے، او لائٹ بال۔ انھیا بلن نہیں آ، 20,000 روپیہ لگ گیا سارا۔ آ تیری ماں دے ڈیرے والے۔ چلو جی۔ اوکے۔ ساری سٹوری دا پتا؟ او مینوں پتا، بکواس نہ کر۔ اچھا۔ ڈائریکٹر میں۔ سٹارٹ ساؤنڈ کیمرہ، ایکشن۔ بیگم، ایہہ بڑیاں خوشبوواں آ رہیاں پورے گھر چوں ہانڈی دی وجہ توں۔ ایہہ کیہڑا پرفیوم پایا ایتھے؟ تیری ماں۔ گھیو کھانا سی۔ توں نہیں ہیرو صحیح، ایہہ کرے گا منڈا، ایہہ۔ اچھا، ایدھر آؤ جی۔ کیمرہ پھڑا۔ کیمرہ۔ اوئے۔ بیٹری لائی، بیٹری۔ اچھا، بیٹری وی نال لائی۔ ایہنوں کہندے لین دا دین۔ 1 منٹ ذرا، اکشے تیار ہو۔ لے۔ ذرا جلدی، سکن پرابلم۔ او سکن، اکشے کمار دا، اکشے کمار نے دو کروڑ میرے گھر دے لائے۔ 1 منٹ، 1 منٹ، 1 منٹ۔ چلو۔ لو جی، ہیرو، ٹھیک اے، ہانڈی پکا رہی اے تسی، بیگم، چلو آؤ۔ Start sound camera. کٹ، کٹ۔ کی ہویا؟ کیمرے چ کتا آ رہیا۔ شیخ صاحب، ایدھر آؤ۔ کیمرے چ کتا آ ای نہیں سکدا۔ کیمرے چ کتا آ ای نہیں سکدا۔ کیوں؟ کتے نے کیمرہ چکیا۔ اچھا، بیگم۔ بیگم، سٹارٹ ساؤنڈ کیمرہ، ایکشن۔ لا، لا، لا۔ ہانڈی پکا رہے او؟ ہانڈی تے پک نہیں جانی، چلو آؤ جھگی لائیے۔ او کی والا پچھنا؟ او یار، بعد چ روٹی کھادی آ؟ پہلوں نہیں کھائی دی یار، بعد چ۔ سکون، پہلوں درد ہون لگ پیندی۔ آہ سین نہیں بھرنا۔ اچھا، تسی کی کی پکا لیندے او؟ میں سارا کچھ پکا لیندی۔ کی؟ لند بلندے چاول۔ ہاں؟ ایہہ کی کہیا؟ لند بلندے چاول۔ او پلیٹاں لیاؤ تہانوں دواں۔ توں اپنی فیملی لے آ گھر۔ ایہہ ہور کی پکا لیندے او؟ سکھانے، اسی آپ ای ہو جانا فیر۔ او شیر کرے یار۔ ہور کی پکا لیندے او؟ میں ہور تے تیرا دوست۔ ٹٹے دا۔ ہیں؟ ٹٹے دا دوست، ٹٹے دا۔ او کھبے دا کہ سجے دا؟ سجا ہو یا کھبا ہو، اکو گلا نال وجے دوویں۔ او جیہڑا مرضی گل کرو۔ جیہڑا مرضی پا لو، وزن اکو جیہا ای آ۔ ہور؟ ہور میں مدا وی بنا لیندی آں۔ مدا؟ مدا، مدا، مدا۔ ہر چیز آکڑی ہوندی آ۔ جیہڑی آکڑی ہو گئی نا، قیمہ کر لئی۔ او دیو۔ اوہدے منہ چ دند ہے نہیں، کھادا نہیں جا۔ اوئے مدا۔ مدا۔ تترو ترو، تتر، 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 تتر۔ ککڑ کہن ڈئی اے۔ تترو ترو، تترو ترو۔ تترو ترو۔ تترو۔ دادو۔ تینوں کنے دسیا؟ آ جا، تیرے لئی بنایا لنگ لنگڑو۔ او رہن دے لنگ لنگ۔ او جا کھا لا جا کے۔ ایڈی دولت تیرے کول ہوندی آ۔ ایڈی سوہنی کڑی آئی، میرے ہتھوں کڈھا تی۔ Thank you. کہندے نیں یار، اک واری فیر ذرا کلیپ ہونی چاہیدی۔ کیا بات ہے۔ Thank you, thank you. اور اے دادو۔ آ اک واری فیر یار۔ اوئے! کلیپ کرواؤن لگا تیرے اتوں وی۔ السلام علیکم۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کی حال آ؟ ہے ٹھیک اے۔ کی میرے تے ویکن وجی اے؟ ٹھیک آ۔ صابن ہیگا؟ ہیگا صابن۔ ہتھ دھو کے 2 کلو چینی دے۔ جا پرے مر، ہتھ دھو کے بیٹھے، دکان دے اتے بیٹھے سی۔ تسی لین کی آئے او جی؟ میں سودا لین آئی آں۔ استاد، اپنے لے دے، میں نہیں دینا یار۔ ہیلو۔ پورا تکو ہے کتے۔ استاد جی، میں کہیا میں تھوڑا سودا، میرے کول گھاٹا تازہ۔ بچی مارنی اے توں۔ ایہہ کوئی چکیا نہیں جانا، تینوں چھڈ کے آؤنا پینا۔ دکان توں سودا لین آئی آں۔ اچھا، دکان تے سودا کہن ڈیا واں۔ کی چاہیدا تہانوں جناب؟ چینی۔ چینی چاہیدی اے؟ ہاں جی۔ سودا اپنا نا میرے کول نا مکیا۔ استاد جی، جنی عمر ہو گئی، اوہ کچ پتہ نہیں کنا ہی رہ گیا ہونا۔ آ اندر پیا سودا۔ تھوڑا تھوڑا سودا رکھیا، تھوڑا تھوڑا ٹھیک کرنا۔ گل سنو میری۔ ہاں جی۔ تہاڈے ہونٹھ بہت پیارے نیں۔ ایہہ نہیں۔ Thank you. ایہہ نہیں۔ کیہڑے؟ کیہڑے؟ اوہ فوٹو والے۔ اچھا۔ اپنی بڈھی دا وی دس، 5 لکھ دی سرخی لیا کے دتی۔ کیوں؟ چاراں بُناں تے لاؤندی اے ایہدی بڈھی۔ بس کر، مار تو اپنا۔ ماشاءاللہ۔ ایہہ کیہڑے رنگ دی شرٹ پائی جی؟ یلو۔ ہاں جی؟ یلو۔ ایتھے ہی؟ ہیلو۔ ایتھے ہی پا کے آئے؟ پسند نہیں۔ کی رنگ اے جی ایہدا؟ یلو۔ اندر ہی آ جا۔ اوہ، ایتھے بہہ۔ بہہ ایتھے۔ کیہڑا رنگ اے شرٹ دا؟ یلو۔ اج فیر؟ میں پسند نہیں۔ چنگا رنگ آ یلو۔ تسی ایتھے کی کردے او؟ ہاں جی؟ تسی ایتھے کی لایا؟ میں چھوٹا 5 روپے، وڈا 10 روپے۔ کی؟ ایہہ جناب، جے وٹ پھیر لے نا تاں فیر پتہ لگو کی۔ جا پراں۔ ایہہ واحد دکاندار اے نا، باہروں سودا نہیں لیاؤنا پیندا۔ میں کہیا تسی کی کردے او؟ میں کدی کچھ کردا جی، کدی کچھ کردا۔ میرے چھ گیئر آ، سارے اگے نوں لگدے آ۔ ہاں جی، ایہہ چھ گیئراں والا توں؟ اچھا، میں ایتھے اپنا ہتھ دکھان آئی آں۔ آ جاؤ، بیٹھو۔ کل وی توں ہتھ دکھا گئی سی میرا، 2000 لے گئی سی۔ اج نہ گل۔ ہیلو۔ اوئے ہوئے۔ کی ہویا؟ بڑے مقدر آ تیرے۔ کداں؟ کتھوں؟ ایہدے مقدر اک لکیر ورگے مقدر آ ایہدے۔ تسی سورج سدھے ہو کے بیٹھو، ایداں قسمت دا ساہ گھٹیا جانا۔ آہ جیہڑی آ۔ تسی قسمت ویکھن ڈئے؟ ہاں۔ میرا مقدر وی چیک کرو یار۔ اوہ استاد نوں دکھا۔ اوہ تیری قسمت کھل سکدی آ۔ ایہہ ایداں دروازہ وا۔ آہ جنّا گھر۔ کسے کھوتی دے بچو، ساڈا گھر تسی دھو لیا۔ اوئے، اوئے، چودھری جھٹکا، کون لڑیا میرے چوک دے وچ؟ چودھری صاحب، ایہناں نے کیتی زیادتی۔ تسی مینوں پتہ انصاف کرو گے، چودھری جھٹکا آ گیا، ایہنے کرنا انصاف۔ ہاں جی، چودھری صاحب، تسی انصاف کرنا میرے نال۔ اک منٹ، زیادتی کیتی ایہناں نے؟ اے زیادتی کیتی۔ دیو منڈے نوں پیسے۔ دیو، دیو منڈے نوں پیسے، زیادتی نہیں کیتی ایہناں؟ کنے کنے؟ ہاں؟ کنے کنے؟ 500-500 روپیہ۔ نہیں چودھری صاحب، زیادتی اے۔ تسی میرا فیصلہ کرنا اے۔ او بچیا، میں تے تیرے نال گل کر رہیا، توں کاہدے لئی بول رہیا؟ توں چپ۔ اچھا۔ توں نہ بول۔ چودھری آ گیا نا، توں نہیں گل کرنی۔ کاہتوں لڑے وی منڈے دے نال؟ چودھری صاحب، گاہک آیا، کڑی پہلے اوہدے کول گئی، اوہدے کول گئی، جدوں ساڈے کول آئی نا، بغیرتا دے سینے چ اگ لگ گئی۔ نہیں چودھری صاحب، جھوٹ بولدا۔ پہلے ساڈے کول آئی، میرے استاد نوں کہیا، 1 کلو چینی۔ تینوں کہیا توں نہیں بولنا، تیرے ولوں میں گل کر رہیا، توں چپ۔ توں نہیں بولنا۔ اوہ کڑی ساڈے کول صرف آن کے اینا کہیا کہ قسمت دیکھ لو ساڈی۔ اچھا۔ اسی آندے صرف قسمت دے لاگے ہی پہنچے تے مارن لگ پئے۔ چودھری صاحب، ایہہ جھوٹ بول رہیا، زیادتی کیتی۔ توں نہیں بولنا، توں چپ۔ اچھا۔ چودھری صاحب۔ توں نہ بول کڑیے، ایہناں دی لڑائی اے، توں چپ کر۔ توں چپ، چپ کر، چپ کر، چپ کر۔ اچھا، اردو چ، اردو چ کہن لگے۔ ہاں۔ چپ کرو، ہاں جی۔ ہاں۔ توں چپ کر۔ کر۔ تسیں فیصلہ کرو گے ہن تے میں تہانوں دسدا۔ او یار، تینوں کہیا توں نہ بول، میں جو اوہناں نال گل کر رہیا، وڈا میں۔ ہاں جی، ہاں جی۔ ہیں؟ ہاں جی۔ تے میں گل کر رہیا، توں کاہدے نہیں بولدا؟ اچھا جی۔ توں چپ۔ اچھا۔ ایہناں نے عادی ہو جانا جلدی۔ ہاں۔ چوہدری صاحب، کون لڑیا تہاڈے نال، دسو؟ چوہدری صاحب، آہ کڑی آئی آ، اوہ گنجے دے کول گئی، فیر آہ لنڈ کول گئی، فیر ساڈے کول آئی۔ اوہ لڑیا میرے نال چودھری، میں چنگا بھلا، میرا گاہک مینوں چینی منگ رہیا سی تے میرے کول کھوہ کے لے گیا۔ تینوں میں اودن وی سمجھایا سیگا کہ جدوں کوئی مسئلہ آوے، پرابلم ہووے، چودھری جھٹکے نوں دسنا۔ توں کاہدے لئی لڑیا؟ ہیں؟ چودھری، کاہدے لڑیا توں؟ آرام نال رہ میرے، تینوں دسن ڈیا۔ میں تینوں کہن ڈیا واں کہ اگے توں لڑن دی کوشش نہیں کرنی توں۔ اپنے گھر چودھری توں ایہنوں، اپنے چودھری نوں۔ وڈا چودھری۔ چودھری صاحب، پہلے میرا فیصلہ کرو، تہانوں میں کہیا کہ ایہناں نے میرے نال زیادتی کیتی، تسی میرا فیصلہ کیوں نہیں کر رہے؟ توں نہ بول، توں چپ۔ توں نہ بول۔ چودھری، میں کہندا توں ایتھے لوا کے ایتھے لوا لے، میں کھڑا ہو کے چپی جانا ایہنوں۔ ہاں، نالے تیرا چپ کر کہن ڈیا۔ نالے تیرا مزہ سگرٹ دا پورا۔ دند سدھے کراؤنے؟ ہاں جی، ہاں جی۔ تھلے بہہ۔ گل پتہ کی کاکا؟ صاحب، چنجھ نہ بھندی او میرے طوطے دی۔ جداں تسی آؤن ڈئے سی کہ پچھے میں کہیا میرا اک دوست آ، دند سدھے کردا۔ اچھا، اچھا۔ ایہہ گل کر۔ جھڑیاں بولنیاں چودھری ایداں۔ سوہنی گڈی آ۔ او ہٹ اوئے، اوئے ہٹ۔ او کی اے؟ ہٹ۔ کی ہویا صاحب؟ پپو تنگ کردا۔ کیہڑا پپو؟ اچھا، پپو کتھوں آ گیا؟ او پپو بڑا شرارتی آ، سویرے جدوں میں اٹھدا، میرے اٹھن توں پہلے ہی اٹھیا ہوندا۔ تے اتوں ناشتہ منگوا لیا کر نال۔ چل وی چل پپو، چل اوئے۔ پتر، اس گل توں تیری بندی آ۔ او میں چودھری آں۔ چودھری صاحب۔ تہاڈے کول پپو آ؟ آہو۔ واقعی تہاڈے کول پپو؟ آہو۔ تسی دکھاؤ، ساڈے پپو ورگا تے نہیں نا؟ نہیں، تہاڈے سپو ورگا وا۔ چودھری صاحب، جیہڑی گل میں تہانوں کہہ رہیا، اوہدا فیصلہ نبیڑ کے جانا سی، ایہناں نے کیتی زیادتی میرے نال۔ تسی کیوں نہیں گل کر رہے میرے نال؟ میں تیری ساری گل سمجھ گیا۔ تینوں کہیا کاکا، توں نہ بول، توں چپ۔ توں نہ بول۔ مینوں سمجھ نہیں آؤندی یار، چودھری بندہ وا۔ اوئے ہٹ اوئے، اوئے ہٹ۔ پپو اے یار۔ اوئے کیہڑا پپو اے؟ اوہ سامنے بیٹھا بولن ڈیا۔ آ کی پایا ای او؟ کڑی۔ ہیں؟ کڑی۔ کی ٹائم دیکھ کے کہنی ٹائم ہو گیا، اتر جاؤ چھت توں۔ چودھری۔ میری گل سن لو، اج توں بعد میرے چونک چ لڑنا کسے نے نہیں۔ جیہڑا لڑے گا، ہاں، ایس ایچ او نہ میرا ڈھیر تلے گا۔ اچھا۔ ہاں، میں تہاڈے جیہڑے کن پھڑوا دیاں گا۔ ٹھیک اے۔ ہاں، اج توں بعد میرے، آ کڑیے۔ ہاں، ہاں۔ کتھے؟ آ جا۔ چودھری صاحب کتھے؟ چلیے۔ کتھے؟ او کرونا وا چودھری۔ آ جا۔ کتھے چودھری، کتھے؟ چلیے ہن کے۔ او کتھے؟ صلح ہو گئی نا تہاڈی؟ ایہناں دی صلح کراؤ نا۔ ہاں؟ ایہناں دی صلح کراؤ۔ چلو، ایہہ جپھیاں پاؤ۔ چلو، کڑی نوں جپھیاں پاؤ۔ چلو۔ ایہدی وجہ توں لڑے آ۔ او چودھری، دلہ نہیں۔ آ جاؤ، آپس وچ جپھیاں پاؤنیاں۔ اچھا، آپس چ پاؤنیاں۔ تہاڈی لڑائی ہوئی ہونی، میری تے کڑی نال صلح آ یار۔ اوئے، ہٹ جا۔ حرام دے سر تے سنگ ہوندے، توں 12 سنگا ہونا سی۔ ہاں۔ نہ تنگ کرو یار چودھری۔ تہاڈے نال لڑیا اوہ سیگا؟ ہاں جی۔ اوئے، مٹھیائی وی توں منگا، چل مٹھیائی منگا۔ ایہہ صلح کراؤن لگے آ؟ آہو۔ آؤ فیر تہاڈا منہ مٹھا کراواں۔ آ جو جان آئے، گھر والا حساب سمجھو۔ یار، دو ہی لڈو بچے آ۔ بڑا توں نکی جیہی کھوتی دا بچہ۔ ہیلو۔ ہاں۔ اوئے، اج توں بعد توں جیہڑا وا نا، ایہناں نال لڑنا کوئی نہیں۔ نہیں لڑدا چودھری۔ مینوں سارا پتہ وا، جدوں لڑیا گنجا ہی لڑیا۔ ہاں، ہاں۔ ہتھ ایتھے نہیں رہندا۔ رہ سکدا، ایہنوں چھیڑدے نہیں آپاں۔ اوئے گنجے، اج توں بعد لڑنا نہیں۔ چودھری، میں تے نہیں لڑدا، توں لڑائی پاؤن ڈیا۔ اچھا، اج توں بعد تہاڈی لڑائی نہیں ہونی چاہیدی۔ ٹھیک ہے، چلیے جی۔ کتھے؟ چلیے کہ آ جاؤ۔ چلو۔ آ جاؤ، چاہ دی جھٹکا تنگ۔ چلے جاؤ صاحب۔ آہو۔ وڈے دو پیک کر دے۔ لے جاؤ گھر بچیاں واسطے۔ اوہ شہر تے تحفے ہوندے نیں۔ اوئے تحفے تے ہونے آ، برف وی لا دئیں، چودھری صاحب نے دور جانا۔ لو جی۔ ہیلو۔ یار، ہنسی پول آئی تہاڈے پیار دی خاطر، سارے رل کے بجاؤ۔ یقین منو، تہاڈے پیار دی خاطر آئی، حالانکہ ایہدے گھر مستری لگے۔ اور مستریاں دی ایمانداری ویکھو، کم مک گیا، فیر لگے آ۔ اگلے اگیوں وجائی جان، پچھلے پچھوں وجائی جان۔ سینٹر والے۔ ایہہ واقعی۔ اوئے تھک نئیں گا، شبنم دے قطرے آ۔ ایہدے منہ چ کتھوں آ گئے؟ ندیم چھڈ کے گیا۔ ہیں؟ اوئے، آہ کڑیاں آندیاں نا گلاب دے پھل، پھلاں دے ہار۔ آہو۔ ایہہ ڈرامے والیاں کڑیاں نوں مندیاں ای سمجھدے آ۔ ہیں؟ کیا بات اے؟ تیرے ہتھ ای وڈھا لونڈ۔ ہیلو، کدھر آئے جی؟ میں نا ہٹ ہون آئی آں، فلماں چ کم کرنی آں۔ تسی فلماں چ کم کردے او؟ تے گھراں چ کیوں نئیں کردے؟ دیکھو جی، میں سنگر آں، میں تہانوں ہٹ کرا سکدا۔ اچھا۔ ہاں جی۔ کس طرح؟ جادو تیری نظر، خوشبو تیرا بدن، تو ہاں کر یا نہ کر، تو ہے جی بہن۔ کراں میں نظارہ جدوں دی تصویر دا، پیندا بھلیکھا۔ ہور مک گئیاں۔ اچھا، کسے دے گھر بچہ پیدا ہووے نا، تاں ماں بڑے اچھے طریقے نال کھڈاؤندی، نی میرا سوہنا تارا، نی میرا گلا ماہنا، تے ایہہ جدوں پیدا ہویا، نی میرا لنڈک، لنڈک، لنڈک۔ تے تھلے لنڈ کی کردا سی؟ ایہہ کلا نئیں گلوکار بھائی، ایہدی ساری فیملی گلوکار آ۔ اچھا۔ بڑے بڑے گانے گائے ایہناں نے۔ کیہڑا؟ ایہدی چھوٹی بھین سنڈے دے گل چ باہ پا کے گانا گاؤندی سی۔ ہو میں لگن لگی۔ ایہدی بھین وی، ایہدی بھین وی اے نا۔ اچھا، کچی نہ کر۔ ایہہ تیرے خم ہونا فیر ڈاکٹر۔ اوہ تاں کہندی تھوڑا جیہا ہور لا لا، پیڑ ہوندی اے۔ اچھا۔ سالا کڑی نال گل کردا، ایہہ لگدا ادھارے پیسے منگے، دے دے کل دے۔ او سالیا، سوہنی اینی اے، او سوہنی اینی اے کہ ادھا کمرہ ویسے ای بھریا پیا وا۔ او چل گانا جی، اوئے، ایہہ وی کلا گلوکار نئیں۔ ہاں، ایہہ وی بھین گلوکار آ۔ ہاں جی۔ اوہ تاں سلوار پاڑ کے گانا گاؤندی اے۔ کیہڑا؟ ہولے ہولے سے ہوا لگتی ہے، ہولے ہولے سے۔ آہ میرے ول گجرات چل جاندے کھڑے آ۔ تے لنڈ دی بھین بڑی وڈی گلوکار آ۔ تینوں کوئی پچھیا؟ میں تے دسنا نا۔ لنڈ دی بھین چونک چ کھلو کے گانا گاؤن ڈئی سی، مجھے رنگ دے، مجھے رنگ دے، مجھے رنگ دے، پورا محلہ اکٹھا ہو گیا۔ ہو گیا۔ اوہ تھتھی سی نا۔ اے کڑیے، تینوں وی گانا آؤندا کوئی؟ نئیں، نئیں، مینوں نئیں آؤندا۔ توں وی اوہ گانا گا لیا کر۔ کیہڑا؟ ہائے نی میرے ڈھڈ دی تلاشی لے گئے نی بکری دے تھن ورگا۔ سارا ایہہ گانا نئیں اے، ایہہ الٹراساؤنڈ آ۔ اوئے، ایہہ جدوں پیدا ہویا نا، ایہدی امی ایہنوں چک کے گانا گاؤن ڈئی سی۔ کیہڑا؟ پیار ہے کسی اور کا، تمہیں چومتا کوئی اور ہے۔ حرام دا توں۔ اوئے، ایہہ کلا گلوکار نئیں، ایہدی امی تیری پھپھی بڑی اچھی سنگر اے۔ انڈیا دے گانے، اک واری، اک واری تک ماہیا وے سانوں اک واری تک بس وے، پچھوں دی پھپھی دی آواز آندی، ساڈے اتے درخت وے۔ پچھلے کمرے چ کوثر، یا، یا، یا۔ اے مینوں ملو۔ ہاں جی۔ مینوں ملو۔ تسی کون؟ جنھے یا یا کیتا۔ تیرا بھلا۔ او جے کڑی فسانی، گانا اچھا گاؤ۔ کداں؟ گلہ تینوں کریے، واہ۔ شکر تینوں کریے، گلہ تینوں کریے، واہ۔ شکر تینوں کریے، جے تیل لایا، اُراں منہ تے لا۔ آ جبرو، راتی گھر چ کوئی وی نئیں سی ہیگا۔ آ کڑی کلی کھلوتی گانا گاؤن ڈئی سی بہہ کے۔ کیہڑا؟ کیہڑا؟ جے توں ہوویں جے کول نا، بیٹھی انگل ماردی۔ تسی جے آہ گانا انگلاں والا گاؤندے، تسی۔ ایہہ تہاڈیاں ماواں بھیناں نوں سیڑھیاں کتھوں ملدیاں نیں؟ اج جتھوں ایہدی ماں دا گرم مصالحہ ملدا۔ تسی جو انگلاں والا گانا گاؤندے، تسی شیخ دی بھین والا گانا گایا کرو۔ کیہڑا؟ کھوتے دے گل چ باہواں پا کے لگی سی، مار ڈالا۔ اگوں کھوتا سی فیصل آباد دا۔ اوہ کہندا، ابھی تو پارٹی شروع ہوئی ہے۔ اوئے، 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 جوڑی کیسی لگ رہی ہے؟ 35,000 دی۔ آہا، کیا بات، 30,000 میرا لایا نا۔ تے پورا فیصل آباد وی توں ای بھگتاؤنا رنگ کر کے۔ او جڈی سوہنی کڑی اے نا، کاش میرے گلے دا نوکر ہونا شیخ صاحب۔ ہائے، کدی ایدھر وجدا، کدی ایدھر وجدا، اینڈ they centre چ سینے دے وچ ٹھا کر کے لگدا۔ کاش توں میری سلوار دا نالا ہوندا، تینوں میں گنڈھ مار کے وچ سٹ لیندا۔ کدی توں ایدھر وجدا، کدی ایدھر وجدا، آخر تیرے سر چ گل وجدا۔ فیر تینوں پتہ لگدا بندہ گنجا کداں ہوندا۔ چل کچی ٹائٹ کر۔ جی۔ او لنڈ، کاش توں میرا صابن ہوندا۔ واہ واہ۔ میں تینوں کھبے ہتھ تے لا کے تے دے تیرے جی، جا تیرے جی۔ لایا وا، لایا وا۔ آہو۔ آ جا۔ سالا مینوں کہندا صابن والی گل کر۔ او مائی گاڈ! ایڈی سوہنی کڑی نوں توں موٹی موٹی آکھ، ایتھے رکھ۔ اج ایتھے نہیں، اج اوتھے نہ رکھیا جتھے اج رکھیا سی۔ اوہنے مکا کے۔ نی توں تے کدی چیز ماری ہی نہیں۔ ہائے، میں ڈر گئی۔ اوئے، توں پہلی واری آ وی۔ چودھری، میں تیرے توں ڈر گئی۔ او چل آ، ڈر گئی۔ کل لوا لینے ایتھوں۔ تے فون کیوں نہیں بند؟ تیرا تے اپنی گندی جگہ دا سر آ۔ آ جا، آ جا۔ ہاں، ہاں۔ لگدا علاج کرا لیا۔ اوئے، کرونا وا چودھری، کرونا وا۔ ہیں؟ کرونا وا۔ کوئی نہیں، ایس او پی دے تحت آ جا۔ اوتھے کی کرے گا ایس او پی دے تحت؟ میں ماسک لکا لوں گا۔ کیہڑا ماسک لے کے آیا؟ او میں 35 روپیاں دا لے کے آیا میڈیکل سٹور توں۔ چل جھوٹا، 5 روپے دا ہوندا۔ او میں امپورٹڈ لے کے آیا، دانے دار۔ یار دانے دار لے گیا، کتکداریاں کڈھنیاں اوہدے۔ ایہہ دانے دار تسیں لیاندا سی؟ آہو۔ ایہہ تسیں کہیا سی سٹ کے آ۔ ہاں۔ آہ سالا منہ تے چڑھا کے بساں لٹن ڈیا سی۔ ایہہ سالیا ساری دیہاڑی سائیکل لے کے میرے مگر پھردا رہندا کہ میں کی کی کردا ہاں۔ طوطا، طوطا کتھے وے؟ ایہہ طوطا، ایہہ طوطا دکھاؤ۔ اوئے، آہ طوطا ہی آ، ہن تینوں کڈھ کے دکھا لئیے۔ اچھا، ایہہ طوطا ہے۔ ایہہ تے میں اپنا ہتھ تہانوں اپنی قسمت وکھان آئی ہاں طوطے نوں۔ ہاں جی۔ میری دیکھ لکیر کیڈی سدھی ہے۔ ہن تے کوئی نہیں رہ گئی۔ میں کہیا جیویں توں کھلوتی، تیری پچھوں قسمت کھل جانی ہے۔ ہیلو، او چودھری۔ میرا ہتھ دے۔ او ہتھ تے تہاڈے دیکھن والے آ۔ ایتھے تیکر بانہہ نہ دیکھ لواں اک وار۔ وی تہاڈا دین وی بنو گا۔ تہاڈیاں لکیراں بہت زبردست آ۔ اچھا۔ سدھی لکیر آ۔ کیہڑی، کیہڑی؟ ہاں۔ کیہڑی، کیہڑی؟ دسیں، دسیں۔ آہی، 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 آہی۔ آہی۔ اک منٹ۔ اوہدی لکیر ویکھدا۔ کھوتی دیا بچیا، ایہناں دی سدھی لکیر ہوندی ہے؟ آ میری کر دین لگا سی پچھوں۔ آؤ جی، آؤ۔ چلیے۔ چلو جی۔